السلام علیکم، کی حال اے؟ امید کرنا سارے ٹھیک ہون گے۔ تے اج دا نواں تے مزیدار ولاگ سٹارٹ کرنے آں۔ تے جیہڑے جیہڑے دوستاں نے میرے پنجابی منڈے دے چینل نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین۔ ولاگ کردے آں اج دی مزیدار ویڈیو۔ تے دوستو، تہانوں پتہ ای کنکاں دا جیہڑا موسم ہن شروع اے سپریواں دا، تے سپرے اسی کرنی سی تے میں کرن آیا، جائزہ لین آیا۔ تے کنک چ نا کتے کتے نا، ایہہ ویکھو، ایہہ باتھو اے۔ تے ابو ہونی کہندے جیہڑی نا سپرے لیا کے کریے باتھو دی، تے میں جائزہ لین آیا۔ کنکاں جیہڑیاں نا اسی بھریاں سن تے ایہہ چ نا ہن وتر آ گئیاں نیں۔ تے میں کہیا ہن ایہنوں کنک نوں بھر کے نا تے فیر سپرے کرنے، کیونکہ سپرے بڑی مہنگی ہوندی تے فیر بھر کے کراں گے۔ تے ایس کر کے میں جائزہ لے رہیا۔ تے شوز میں پائے ہوئے سی، میں آکھیا اج نا سپرے لیا کرنے آں۔ تے جیہڑا نا فیر اج شوز میں لاہے کونی ہیگے تے پٹھے پٹھے پائے سی۔ تے کتر کے صبح اٹھ کے میرا کم ہوندا پٹھے کتر کے پانے، تے اس توں بعد ساری دیہاڑی میرا کم نہیں مکدا، کیونکہ میں کلا ای ہوندا گھر۔ تے ایس کر کے کم کردے رہی دا۔ تے موسم چیک کرو، ماشاءاللہ سورج نکلا اے صبح صبح تے بڑا پیارا ویو آ رہیا سی۔ تے نال نال تہانوں دساں کہ میرے چینل نے سبسکرائبر جیہڑے کر لئے نیں 633، ماشاءاللہ۔ تے اس توں بعد جیہڑا نا ہن کنکاں ماشاءاللہ ویکھو، ایہہ کنکاں ٹھیک اے، فی الحال پئیاں نیں تے اسی کہیا چلو سپرے کر دئیے، جیہڑا ماڑا موٹا گند شند ہیگا اوہ مر جاوے۔ تے فی الحال نا میں جائزہ لے رہیا، ایہدے چ باتھو بڑا، تے کیونکہ اس سپرے نہ کیتی تے جیہڑا باتھو آ نا کنک دے اُتے چڑھ جانا۔ تے فیر ایس کر کے نا ایہہ ویکھو، ایہہ باتھو اے۔ تے باتھو کنک دے اُتے چڑھ گیا تے فیر جیہڑی نا کنک نا ریٹ جیہڑا نا اوسط گھٹ جاندی اے۔ ویکھو چنگا سنگھنا باتھو، ماڑا موٹا نہیں ہیگا۔ تے ایہدی سپرے لیانے آں، سپرے لیا کرنے آں۔ تے کل جیہڑے آ نا پٹھے بھرے نیں میں، کیونکہ پٹھے ساڈے تھوڑے سن، چھوٹے چھوٹے سن، مونجی وڈھ کے بعد چ لائے سن تے ایس کر کے نکے نکے پٹھے سن تے ہن میں پٹھے بھر دتے آ۔ ایہہ ویکھو، ایدھر جیہڑا نا پٹھیاں چ پانی کھلوتا، ماشاءاللہ۔ پٹھے جیہڑے نا 5-6 دناں چ جیہڑے نا ہن ہتھ لان جوگے ہو جان گے، جاں وتر آئے گی نا جگہ ہتھ لان جوگے ہو جان گے، کیونکہ ایہہ ریتلی جگہ، اتھے مونجی لا لا کے نا تے جگہ پکی ہو گئی اے۔ تے ہن جیہڑا پانی جیہڑا نا ایہہ ویکھو کھلوتا، کل دا لایا تے ایدھر پانی اونا تے اونا کھلوتا۔ تے ایہہ ڈیرا نظر آ رہیا ہوئے گا۔ تے اس توں بعد جیہڑا ایہہ ٹیوب ویل اے کونی چلانا، کل ٹیوب ویل چلایا سی، ٹیوب ویل چلا کے بعد چ ختم آ گیا۔ اک ساڈے تے فوتگی ہوئی سی، اوہناں دا چالیسواں سی، ختم سی تے اسی اوتھوں ہو کے آئے۔ تے نال نال اپڈیٹ تہانوں کرنے آں۔ تے فی الحال اتھے جیہڑا نا کنک دا جائزہ لینے آں، کنک دا جائزہ لے کے تہانوں دسنے آں کی حساب کتاب اے، کیہنوں پانی لانا دا، کیہنوں نہیں لانا، سپرے کرنی اے یا نہیں کرنی۔ اوکے، نال نال جڑے رہنا، ولاگ میرا اینڈ تک ویکھنا، پنجابی منڈے والا the channel. Okay. تے دوستو، ایہہ جیہڑی کنک آ نا، ایس میں پرسوں چوتھ جیہڑی نا بھری سی، ایہہ 1.5 کلہ، تے ایہہ جے وتر اے، ایہدے چ نا گند گند کونی ہے، نہ ایہہ چ گھاہ، نہ پکھرا، کوئی شے وی نہیں ہے، صاف اے۔ تے ایہنوں فی الحال نہیں سپرے کراں گے تے باقی کنک دا جائزہ لینے آں۔ ایہہ جیہڑی نہر نال بھری گئی سی کنک، تے ہن جیہڑی نہر گئی اے سک، بندی ہو گئی اے، کیونکہ پوہ دی بندی ہو جاندی ہوندی اے، ایس کر کے بندی ہو گئی اے۔ تے باقی جیہڑے امرود لگے، اسی روز اتھے امرود کھائی دے، ماشاءاللہ۔ ویکھو پھل ساڈا چیک کرو، اینا پھل لگا۔ تے باقی جیہڑی نا اُتے ساڈی کنک رہ گئی، اوہدا جائزہ لینے آں، اوہ ویکھنے کی حساب کتاب اے۔ تے نال نال اپڈیٹ تہانوں کرنے آں۔ ایہہ کنک اے، تے ایہہ تے بلکہ تہانوں وکھایا ای نہیں۔ ایہدے چ نا اسی بیجیا سی باجرا 12 سالہ، تے ایہنوں نا ہن 1.5 کو مہینہ ہو گیا بیجے نوں، مساں مہینہ کو ہو گیا۔ ایہہ ویکھو، ایہہ اگ پیا تے وچ ای کنک اے تے وچ ای باجرا۔ تے ایہہ ویکھو لائن سر اگ پیا، ماشاءاللہ سارا ای اگ پیا۔ ابو ہونی کہندے سی اگنا نہیں ہیگا، ٹھنڈ اے، ککر پینا، نہیں اگنا۔ فیر اگ پیا سارا ای ماشاءاللہ۔ تے ہن جیہڑا نا ایہنوں پانی لانے آں، پانی لان تے مثلاً عنقریب ای ہویا پیا۔ کھاد پا کے پانی لانے آں، جیہڑا نا باجرا جیہڑا نا چھیتی چھیتی گروتھ کرے گا تے ڈنگراں نوں پاواں گے، ٹھیک اے۔ تے ایہہ اگ رہیا ہجے ماشاءاللہ، ایہہ ویکھو، ایہہ جیہڑا نا اگن ڈیا ہجے کنک دے وچ، وچے کنک ہو جائے گی تے وچے باجرا، ٹھیک اے۔ باقی ساڈی اتلی کنک رہ گئی، اوہدا جائزہ لینے آں، اوہدا کی حساب کتاب، فیر تہانوں ساری ڈیٹیل جیہڑی نا اینڈ تے دسنے آں۔ دوستو، اسی چنے وی بیجے، اسی ایہناں نوں وی گوڈی کرن والی ہوئی اے، ایہدے چ وی گھاہ تے آہ جیہڑی پولی ہوئی ہوئی اے، ایہنوں وی گوڈی کرنے آں۔ اج سپرے کر کے نا 2-3 دناں نوں تے فیر ایہنوں وی گوڈی کرنے آں، کیونکہ ابو ہوناں نے بھر دتے، بھرن نال جیہڑا ایہدے چ گھاہ ہو گیا، باتھو ہو گیا، تے ایہنوں سپرے کرنے آں۔ باقی ایہہ کماد وچ سرھوں بیجی ہوئی اے، ایہہ وی سرھوں آ۔ تے اس توں بعد اوہ پٹھے نیں، اوہ نیپئر کماد کھلوتا تے اوہ پلیٹاں لگیاں ہوئیاں نیں۔ تے اوہ کنک جیہڑی نا تہاڈا اوہدا وی جائزہ لے کے تہانوں دسنے آں کہ اوہدا کی حساب کتاب اے تے اوہنوں سپرے کرنی چاہیدی اے یا نہیں کرنی چاہیدی۔ میں جائزہ لے کے تہانوں اوہدا وی دسنا۔ اوکے ہو گیا؟ تے نال جڑے رہنا، میرے ولاگ دا اینڈ تک ویکھنا۔ دوستو، ایہہ جیہڑی کنک آ نا فی الحال دے موقع تے ٹھیک پئی اے تے ماشاءاللہ جی بی واہوا پایا، سنگھنی چنگی اے۔ ایہہ کنک جیہڑی 10 دن پہلوں بیجی اے تے اوہ جیہڑی کنک آ نا نال دی، اوہ 10 دن بعد بیجی اے۔ 10 دن بعد چ کیوں بیجی اے؟ کیونکہ اتھے کھلوتا ہویا سی باجرا، باجرا وڈھ کے تے فیر ایہہ چھیتی وڈھیا گیا سی، اتھے چھیتی کنک بیج دتی تے اوتھے جیہڑی لیٹ بیجی۔ تے ایہدے چ نا وتر جیہڑا نا خشک ہو گیا، ایہہ چ وتر کونی ہیگا۔ تے سکی پئی جگہ، کیوں سکی جگہ ہووے تے اوتھے سپرے کوئی نہیں، تہانوں آپ پتہ۔ تے زمیندار دے معاملے چ میں تہانوں اپڈیٹ کردا رہنا کہ زمیندار کیویں کردے۔ مثلاً ایہدے چ جیہڑا نا گھاہ گھوہ یا ویسے اورا پرا باتھو شاتھو کوئی نہیں ہیگا، تے اوہنوں سپرے اسیں نہیں کراں گے فی الحال۔ تے جتھے جتھے ہووے گا، اوہنوں سپرے اسیں کراں گے۔ تے جیہڑی اسیں بعد چ کنک بیجی آ نا، ایہہ والی، ایہہ چ باتھو تے یا گھاہ گھوہ وچ اگن ڈیا تے ایہنوں سپرے کراں گے۔ تے ایہدے چ کنک تھوڑی پیلی پین ڈئی اے، ایہنوں لاواں گے ہن can گوارا۔ پہلوں پہلوں اسیں لائی اے، اک گٹو لایا اسیں یوریا دا، فیر ادھا ادھا لایا، ہن can گوارا دا لاواں گے، فیر ادھا اگلے پانی can گوارا دا لاواں گے، کیونکہ جیہڑی یوریا نا گروتھ کر دیندی اے تے فیر ایس کر کے جیہڑی کنک نا ڈگن دا خطرہ ہوندا۔ تے یوریا صرف لاوو تسیں ادھا ادھا گٹو یا گٹو لاوو، تے باقی تسیں پاؤ can گوارا یا نائٹروفاس یا جیہڑی وی سرسبز پا لو، جیہڑی وی پا لو۔ یوریا جیہڑی اے نا، اوہ چ ہوندی اے نائٹروفاس، اوہ نائٹروجن، اوہ جیہڑی نا گروتھ صرف کردی اے، اوہ پٹھیاں واسطے یا پہلے پانی پانی چاہیدی اے۔ باقی جیہڑی یوریا نہ پاوو، کنک دی گروتھ ہو جاندی اے، فیر چھٹا موٹا کوئی نہیں ہوندا ہیگا تے جیہڑی کنک نا ڈگ جاندی اے۔ ایس کر کے تسیں can گوارا یا نائٹروفاس کھاد پاوو۔ تے باقی جیہڑی تہانوں نال نال اپڈیٹ کردا رہواں کراں گا تے تسیں میرے چینل نال جڑے رہنا، اینڈ تک ویکھنا۔ باقی کنکاں دا سارا ویو ہو گیا۔ کوئی کنکاں بھرن والیاں نیں، کوئی کنکاں بھریاں ہوئیاں نیں، کسے چ گھاہ ہے، گند ہیگا، کسے چ نہیں ہیگا۔ جے چ گھاہ گھوہ یا اورا پرا جڑی بوٹی ہیگیاں، اوہنوں سپرے لے کے کراں گے، جے چ نہیں ہیگا، اوہنوں نہیں کراں گے۔ نال نال میرے ولاگ تے جڑے رہنا، اینڈ تک ویکھنا۔ تے اج جیہڑی اے نا، فی الحال اینی کو انفارمیشن میں دیاں گا، کیونکہ ولاگ لمبا آ جانا، تے ایس کر کے جیہڑی انفارمیشن باقی دی، اوہ تہانوں کل نوں دیاں گا، ٹھیک اے۔ تہانوں اک ہور وی شے وکھانے، میرے نال ولاگ نال جڑے رہنا، اینڈ تک ویکھنا، ٹھیک اے۔ تے دوستو، تہانوں اک بیڈ نیوز دینی اے۔ بیڈ نیوز ایہہ وے کہ میرے کول جیہڑا نا 20 دن اج ہو گئے، پیکج کوئی نہیں ہیگا، ایس کر کے میں ولاگ نہیں بنایا۔ تے کل میں ولاگ اپلوڈ کیتا کسے کول وائی فائی لے کے۔ تے بس اج کل دے حالات ماڑے ای نیں، تہانوں پتہ میں پہلوں پیکج لواندا رہیا، ولاگ اپلوڈ کردا رہیا تے مینوں کوئی چیز حاصل کوئی نہیں ہوئی ہیگی۔ تہانوں میں کہندا رہیا میرے چینل نوں سبسکرائب کرو، سبسکرائب نہیں کیتا تے ویو اینے خاص کوئی نہیں پیندے ہیگے سی، ایس کر کے جیہڑا نا کم مٹھا ای رہیا۔ تے ہن جیہڑا نا پیکج دا اینڈ ہو گیا، کسے کول وائی فائی لے کے اپلوڈ کرنا۔ تسیں مہربانی کرو، میرے چینل نوں سبسکرائب کرو، زیادہ زیادہ سپورٹ کرو۔ تے باقی جیہڑا نا ہن سردیاں آ گئیاں، تہانوں پتہ، تے اسیں نا اوہ سردی ہوندی سی پراں، ڈنگر جیہڑے نا اسیں باہر کڈھ کے لے آندے نیں، ایتھے بنھی دے نیں۔ تے باقی جیہڑا تہانوں اپڈیٹ کراں گا میں بعد چ۔ تے فی الحال ولاگ دا ایتھے کردے اینڈ۔ امید کرنا میرا ولاگ چنگا لگا۔ جے میرا ولاگ چنگا لگا، میرے پنجابی منڈے والے چینل نوں سبسکرائب کرنا نہیں بھلنا۔ دعاواں یاد رکھیو۔ اوکے، اللہ حافظ۔